ہک نظم تہانوں سناونی ہے تے اس توں پچھے، اس نظم واسطے میں بڑی محنت کیتی ہے، تے اس توں پچھے انشاءاللہ استاد محترم نوں میں دعوت دیساں دوئے مائیک تے، تے نال نال چلساں ہے استاد شاگرد۔ نظم جناب دی، چلو ویڈیو میرا بھرا خصوصاً ناز صاحب نوں پیادائی بجھنگ وچ غزل لکھی ون لگ گئی ہے، نظم لکھی ون لگ گئی ہے، تے بڑی گل ہے۔ تے صنف کوئی وی ہووے، دوہڑا ساڈی سنجان ہے، لیکن کوشش کریوے تے سارے کم ہو جاندے نے۔ اسی واسی ساندل بار دے، ساڈا ورثہ انس ویراگ۔ اسی واسی ساندل بار دے، شوق بھرا، اسی واسی ساندل بار دے، ساڈا ورثہ لوک ویراگ۔ اسی بولی باہو دی بولدے، سانوں پیر فرید دی جاگ۔ بسم اللہ۔ اسی بولی باہو دی بولدے، سانوں پیر فرید دی جاگ۔ اور توجہ کرنی ہے، اسی سچے قول قرار دے، ساڈی ستھری صاف دلیل، ساڈا کہیں نہیں جھیڑا جھیڑیا، اسی اپنے آپ وکیل۔ جیہڑے سمجھ سکدے نے، توجہ کرنی ہے۔ ساڈا کہیں نہیں ہے، جیہڑے تسی اسی ودے آئے، ساڈا کہیں نہیں جھیڑا جھیڑیا، اسی اپنے آپ وکیل۔ اور توجہ کرنی ہے، اساں راتاں کٹیاں جاگ کے، سانوں روندیاں ہو گئے سال، ساڈے اج وی کچے کوٹھڑے، ساڈا راہ تے بجدا مال، ساڈے اج وی کچے کوٹھڑے، ساڈا راہ تے بجدا مال، تے اساں روگ پرایا پالیا، ساڈی کہیں نہیں جاتی نیک، اور سانوں اس وی سدیا جنگلی، اساں جس نوں دتی ٹیک۔ سانوں اس وی سدیا، بسم اللہ کنو خان، سانوں اس وی سدیا جنگلی، اساں جس نوں دتی ٹیک۔ اور توجہ کریں کہ اجے پی کے کنگوں گھاٹیاں، ساڈے ستے پئے پردھان، اجے پی کے کنگوں گھاٹیاں، ساڈے ستے پئے پردھان، اجے چھوپ چھپتن کھیڈدے، ساڈے گبھرو شیر جوان۔ پر جداں جٹکی وسوں جاگسی، ہک دینہہ ہوسی انشاءاللہ، جداں جٹکی وسوں جاگسی، ساڈی جگ تے ویکھیں ٹھاٹھ، ساڈے ویری کمسن خوف توں، اوئے انج بدلے لیسن راٹھ، جویں مار مراد دلیل دے لیا احمد خان the when. سلامت رہو یار، تہاڈی سمجھ نوں سلام ہے، سدا سلامت رہو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ بسم اللہ۔ سائیں، اتھے گل کھلو کے کراں تاں خوشامد بن جاونی ہے، لیکن پنجاب دی تاریخ، جویں مراد خان جویں ویر لیا اے۔ بسم اللہ، سدا سلامت رہو، جوانیاں مانو۔ فتح لکھیا رب فتیانے نوں، فتح لکھیا رب فتیانے نوں، زندگی دے ہر میدان اچ لج رکھیے ساجھیاں گھوڑیاں دی، اللہ پیندا ہے برکت تھان اچ۔ ساوی گھوڑی آلی گل تاریخ اچ یاد رکھنی ہے۔ لج رکھیے ساجھیاں گھوڑیاں دی، اللہ برکت پیندا ہے تھان اچ۔ تے نتھو کھرل دے پتر مری گئے دا، نتھو کھرل دے پتر مری گئے دا۔ بہت شکریہ جی نواب صاحب۔ نتھو کھرل دے پتر مری گئے دا، نائی کہیں دے وہم گمان اچ۔ انج بدلہ مار مراد لیا، رہسی قائم مثال جہان اچ۔ سدا سلامت رہو، اتھائیں ذہن رکھنا ہے۔ بہت شکریہ۔ جداں جٹکی وسوں جاگسی، بھائی جان، جداں جٹکی وسوں جاگسی، ساڈی جگ تے ویکھیں ٹھاٹھ، ساڈے ویری کمسن خوف توں، ساڈے ویری کمسن خوف توں، انج بدلے لیسن راٹھ، جویں مار مراد دلیل دے لیا احمد خان the when. انج وجیا جٹ انگریز نوں، نس اچاون دتا پیر، اساں کالا پانی بھوگیا۔ چند بندیاں نوں سمجھ آونی ہے، پر توجہ کرنی ہے۔ اساں کالا پانی بھوگیا، نہیں مڑ وی منی ہار۔ اسی پرمی اپنے دیس دے، سانوں رہتل نال پیار۔ بھائی شوق، اساں سکھ دا ڈیوا بالیا، اساں ویکھے سکھ دے خواب۔ ساڈی عاقب جھوک رنگیلڑی، شالا وسے دیس پنجاب۔ ساڈی عاقب جھوک رنگیلڑی، شالا وسے دیس پنجاب۔